یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. کوئی زبان خاموش نہ رہے، سارے مل کے پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. جگ چھڑ کے سارا تیرے در پہ آیا، خالی نہ موڑے طیبہ دے سایہ. جگ چھڑ کے سارا تیرے در پہ آیا. چھتی ہوئے آمر کعبے دی، آزان بلال تو چک دی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری. فرمائے سنت حضرت اسلام حضرت علامہ مولانا مفتی محمد اسلم فیضی صاحب. آپ حضرات تشریف رکھو. مہک بسرا نام دبر نے اس سے پہلے مفتی صاحب نے بیان اس سے بیان تمام یہ رہا. تمام یہ درست سے پڑھا زبان وہ تیرے منگتی آدم رتبہ کمالے، کوئی ویسے کوئی بلال. شاید تو بات کہ تیری گدایا، جگ چھڑ کے سارا تیرے در پہ آیا. رب دا تو جانی، رب دا حبیب، رب دا تو جانی، رب دا تو جانی، رب دا حبیب. دکھیا بیمار دل دا طبیب. دیدار تیرا صدیاں دوایا، دیدار تیرا صدیاں دوایا. جگ چھڑ کے سارا تیرے در